اولیاء کا ہے فیضان، اولیاء کا ہے فیضان، آستان عالیہ چورا شریف۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لقد جاءكم رسول من انفسكم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم فإن تولوا فقل حسبی اللہ لا الہ الا هو لا الہ الا هو علیہ توکلت وهو رب العرش العظیم۔ صدق اللہ العظیم۔ سارے احباب بآواز بلند مل کے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ میں لج پالا دلڑ لگیاں میرے تو غم پرے رہندے میری آساں امیداں دے صدا بوٹے ہرے رہندے میری آساں امیداں دے صدا بوٹے ہرے رہندے خیال یار وچ میں مست رہندا ہاں دنے راتی میرے دل وچ سجن وسدا میرے دیدے ٹھرے رہندے میرے دل وچ سجن وسدا میرے دیدے ٹھرے رہندے میں لج پالا دے لڑ لگیاں میرے تو غم پرے رہندے۔ حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ بہت بڑے اللہ دے درویش ہوئے نے، مشہور نا ہے آپ دا سید الطائفہ لقب ہے۔ آپ نے ایک مرتبہ محفل دے اندر اپنی دے اندر گفتگو کردیاں آواز کردیاں فرمایا کہ تنہائی وچ نہ رہا کرو، خلوت وچ نہ رہا کرو، محفلاں وچ بیٹھیا کرو۔ تو آپ دا ایک مرید جڑا سی نا وہ آپ دی اس نصیحت نو اس نے تسلیم کوئی نہ کیتا، کہنے لگا پیر آپ ہی تے تنہائی وچ رہندے نے تے سانو کہندے نہ رہا کرو۔ تے اونے تنہائی وچ رہنا شروع کر لیا، تنہائی دے وچ بیٹھ کے کلا ہی بس وہ ذکر فکر کرے تے انہوں دے دوستاں نے پوچھیا پیراں نے بھی یار تیرے تنہائی وچ رہن دا سبب کی ہے؟ پیراں تے آکھے اس طرح نہ رہا کرو۔ وہ کہتا میں کامل ہو گیا، مینوں ہن محفل وچ بہن دی لوڑ ہی کوئی نہیں، میں کامل ہاں۔ تے چند دن گزرے، ہن توجہ میرے ہل، چند دن گزرے تے ایک دن رات نو خواب دے وچ فرشتے ملے، سواری لے کے اس دے کول آئے فرشتے تے کہنے لگے کہ سانو اللہ تعالیٰ نے بھیجیا ہے تے چل اے سواری تے بیٹھ تینوں اسی بہشت وچ لے چلیے۔ کتنے لے چلیے؟ وہ سواری تے بیٹھا، فرشتے انہوں ایک بڑے خوبصورت مقام تے لے گئے، بڑا خوبصورت سبزہ صاف ستھرے پانی دیا نہراں، مختلف مقامات تے انہوں سیر کرائی پھرائی، کہنے لگے جنت ہے، اور پھر ایک جگہ تے انہوں بٹھا دیتا تے ہن بڑے حسین و جمیل لوگ
بڑے نفیس تے عمدہ کھانے لے کے اس نے سامنے اے لے جنت دیاں نعمتاں نے اور انہاں نعمتاں تو لطف اٹھا کھا انہاں نعمتاں نو اور جناب انہیں کھا دیاں ساری رات اور جنت دے مزے لیندا رہا سیر کردا رہا صبح دے وقت تو پھر انہوں دے گھر چھڑ گئے سواری تے بٹھا کے جدو مسلسل چند دن اے معاملات گزر دے رہے جے راتی سونا تے جنت دیاں سیراں تے فرشتیاں دی میزبانی انہیں سمجھا میں تے واقعی پہنچ گیا میں تے ولایت دے بڑے اونچے مقام تے پہنچ گیا تے وہ لوکاں نوں لنگ پیا دسن کہ جناب میرے نال تے اس قسم دے معاملات ہوندے اور وہ سادہ لوگ کچھ لوگ جڑے سانوں دے کول بہن اٹھن لگ پے تسی توجہ کرو تے اس گل وچوں پتہ لگ جائے کہ پیر دی ذمہ داریاں کی ہوندیاں مرشد کامل دی ذمہ داری کتنی بڑی ہوندی اور اے ہتھاں وچ ہاتھ دینا ایندا معنی کی ہے ایندا مفہوم کی ہے وہ پیراں تے گل دسی لیکن انہوں نے گل منی کوئی نہ تے سمجھن لگ پیا میں بڑا بڑا خود میں بڑے اونچے مقام تے پہنچ گیا ولایت دے بڑے بڑے مرتبے تے پہنچ گیا اور وہ کچھ لوگ انہوں منن بھی لگ پے اندے سجے کھبے ہن اودیاں گلاں ٹردیاں ٹردیاں پیراں تک بھی پہنچ گئی یا سرکار تہاڈا فلاں جڑا مرید ہے وہ تے کہندا مینوں راتی جنت دیاں سیراں فرشتے کراندے نے آپ نے جس ویلے گل سنی نا تے چہرے اتے اذیت دے تے کرب دے اثار تے فرمان لگی اللہ ان دے تے رحم کرے آپ نے کسی خادم نو بلا کے فرمایا جا انہوں صد کے لیا جا انہوں بلا کے لیا تے جس ویلے خادم گیا مرید گیا انہیں کہا تینوں پیرا بلائے ہی تے پیر تین یاد پہ کر دینے تے انہیں بڑے غرور نال کہا کو جواب دیتا آکھن لگا مینوں ان کسی دی لوڑ ہی کوئی نہیں جنہوں لوڑ ہے میرے کو آ جائے مینوں کو نہیں لوڑ میں آپ ہی ان بڑی اونچی ہستی تے پہنچ گیا تے جنت دیا سارا کرنا تے جیس کرنی ہے وہ آ جائے میں انہوں نے کرا دیاں گا اس مرید نے جا کے پیرانو انجی دسیا انہیں کہا سکو حضور انہیں تے بڑے غرور و تکبر دے لہجے نال اگوا ہے جواب دیتا ہے تے آپ نے بڑی خندہ پیشانی نال اندہ یہ جواب بھی برداشت کیتا تے آپ فرمان لگے اس نادان نو کی پتا شیخ دی ذمہ داری کی ہے انہوں چلے نو کی پتا مرشد دی ذمہ داری کی ہوندی ہے پیر دی دا کم کی ہے اور بیعت دا مفہوم کی ہے فرمایا چلو اے نہیں آیا اسی خود ٹر کے چلے جانے ہیں اندازہ کرو آپ چل کے اس مرید دے گھر گئے دروازے اتے گئے پیر گئے دستک دیتی کہ اگے دیکھیا تے تخت اتے بیٹھا وہ بندے تھلے بیٹھے آپ اتے بیٹھا تے پیران دا ادب احترام واسطے اٹھیا بھی کوئی نہ کھڑا بھی کوئی نہ ہویا بیٹھا رہا تے گفتگو دے وچ نے اپنی گفتگو دے نال بھی یہی ظاہر کرن دی کوشش کی کہ میں ہن تواڈے نال بھی ود گیا بڑا بڑا پیر ہاں لیکن آپ نے ان دی اس بے ادبانہ گفتگو نو اس دے اس رویے نو بھی برداشت کیتا انہوں فرمایا سنا تیرے دن رات کیویں لگدے نے کیویں تیرے شب و روز گزردے نے وہ لگ پیا وہی کسے کہانیاں وہی افسانے سنان جڑے رات نو ویندا سی تے آپ نے سن کے فرمایا اچھا ہن جس دن فرشتے تینوں جنت دی سیر واسطے راتی لین آؤں نا تے تو جنت وچ جائیں تے پھر جنت دی نعمتاں تیرے اگے پیش کرن اس ویلے تو لا حول پڑھنا ہے انہیں آخیا جی مینوں لوڑ ہی کوئی نہیں لا حول پڑھن دی اوتھے جنت وچ مینوں کیڑی لوڑ ہے اوتھے لا حول والے دا کیڑا کام ہے آپ نے فرمایا تینوں نہیں لوڑ انج کری میرے واسطے پڑھی میں میری درخواست ہے کہ پڑھی ضرور آپ تشریف لے گئے واپس اے انی کو نصیحت کی تھی تو ہن اس وقت موقع تے لا حول پڑھنا ہے لو جناب پھر وہی منظر فرشتے آئے اونٹ لے کے سواری دے اتے بٹھا کے جنت وچ لے گئے اور جنت دیا سیرا مختلف مقامات دیا کر کے جس ویلے اس مقام تے بیٹھا اور جنت دی حوراں غلمان حسین و جمیل لوگ ان دے سامنے نعمتاں لے کے آئے لو جی کھاؤ وہ گل پیر دی یاد آئی وہ دل نہیں چاہتا پڑھن دے ایسی بھلے آ اور جنہوں جنت سمجھدا سی وہ کچھ اور سی اور جنہوں حورا تے غلمان سمجھدا سی وہ بھی حقیقت اس کی کچھ اور سی تے پیران تے پتا سی کہ کتے بھلیا پھردا ہے جناب نہ چاہدیا ہویا بھی ان دی زبان وچوں لا حول ولا قوت دے الفاظ نکل گئے لا حول نکلے آنا جس ویلے تے اجے لا حول دے الفاظ فضا وچ ہی سن تے انہاں فرشتیاں چیکاں ماریاں تے روندے تے چلاندے اتھوں نسے
وہ نعمتاں شمتاں سمجھ ہی نہ آیا کدے گئیاں، ہر شے نس گئی، انہوں اس جنت وچ کلا ہی رہ گیا، کلا رہ گیا نا۔ تے ہن او جڑیاں نعمتاں کھاندا سی نا، او انسانی ہڈیاں نظر آئیاں، انسانی جسم دے ڈھانچے نظر آئے۔ ہن پریشان ہو گیا، یارو منظر ہی بدل گیا، وہ کدے گئے فرشتے، وہ کدے گئیاں حوراں، وہ نعمتاں کدے گئیاں، وہ دودھ تے شہد دیاں نہراں جڑیاں مینوں نظر آندیاں سن کدے گئیاں، صاف ستھرے پانی کدھر گئے؟ یہ تے سارا ماحول ہی تبدیل ہو گیا، میں تے بڑی دردناک اور وحشتناک جگہ تے کھڑا۔ کمیا جسم تے کپ کپی تاری ہوئی، گھبرایا، اکھ کھلی تے آپ دے قدماں وچ آیا، دوڑتا ہویا اپنے مرشد دے کول، پیر دے کول آیا تے قدماں نو پھڑ کے کہندا حضور خدا دی قسم اگر تسی میری رہنمائی نہ کر دے، اج تسی میری دستگیری نہ کر دے، تسی پیچھا نہ کر دے، اللہ یا رسول اللہ شہنشاہ چورا شریف حضور تسی میری رہنمائی نہ کر دے تے شیطان بے ایمان تے مینوں ظلمات دی اس وادی وچ تباہ کر چھڑدا، او جنوں میں اپنے طور تے بڑی جنت سمجھیا سی، حقیقت وچ تے کچھ اور سی۔ حضرات ذی وقار فرمایا کہ اس نادان نو کی پتا پیری کی ہے، پیر دیاں ذمہ داریاں کنیاں نے، شیخ کامل۔ اور ایتھے بزرگاں فرمایا کہ شیخ اپنے مرید دے ہر حال تو ہر وقت واقف ہوتا ہے، شیخ اپنے مرید صادق دے ہر حال تو ہر وقت واقف ہوتا ہے۔ اے ہن کتھے دے کی کر رہا؟ اللہ اکبر اللہ اکبر۔ یہ گل میں سنائی اس تو سبحان اللہ، رسمی طور تے اسی سمجھیا ہویا پیری مریدی دے رشتے نو، اے رشتہ کوئی معمولی رشتہ نہیں، خدا دی قسم اے پیر اور مرید دا رشتہ، شیخ دا رشتہ، اس دی اہمیت نو سمجھو، اس دی اہمیت نو سمجھو، خود بھی سمجھو۔ اے نہیں سمجھنا سال بعد ایک باری آستانے تے حاضری دے لنگر کھان ٹر گئے تے سمجھا بس مرید ہون دا حق ادا کر چھڑیا۔ فرمایا اس نادان نو کی پتا کہ جندا ہاتھ پھڑ لویے پھر اوندا مطلب کی ہوندا ہے، جنوں بیعت کر لئیے پھر اوندا مقصد کی ہوندا ہے۔ میرے معزز سامعین، اور یہی بزرگ غالباً حضرت بایزید بستانی آپ دی محفل دے اندر ایک کتا بہ جائے کرے، انہیں گلاں تواڈے واسطے تے سونا یقیناً تسی تے الحمدللہ بزرگاں نال نسبت رکھ دیو۔ سنو اے واقعہ مختصر جہا کہ کتا بیٹھدا ہے نسبت اتھے محفل دے اندر، تھوڑے جے فیصلے دے اوتے پیچھے ہٹ کے بہ جاندا ہے، کتا بہ جاندا ہے تے ویندا رہندا ہے، آپ نو ویندا ہے، روز مجلس وچ آ جاندا ہے، بہ کے پیچھے ہٹ کے ویندا رہندا ہے، کتا ویندا رہندا ہے تے کدی بھی انہیں اس گل دی پرواہ نہیں کیتی کہ سرکار بھی ویندے نے یا نہیں، میں تے ویندی جانا، کتے پرواہ نہیں کیتی کہ سرکار بھی میرے ال تکدے نے یا نہیں۔ اے نو مرید آندے، اے مرید ہے، مرید تکدا رہے، مرید در نہ چھڑے، مرید انہاں دی زیارت کرتا رہے، آستانے تو پیچھا نہ ہٹے، اور اے نہ سوچے کہ میرے ال ویندے یا نہیں ویندے، اے نہ سوچے حالانکہ ویندے ہوندے نے، اتوں پوے نہ بھی ویکھن او بھلے تے نہیں نہ ہوندے۔ میں اگے گل سنا دیتی، ایک دن نہ حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ دی نگاہ اس کتے تے پہ گئی جڑا محفل مجلس وچ ہتھاں ہوندا سی۔ آخر کار اے توجہ میرے ال تے بزرگاں نے جس ویلے اوندے تے توجہ کیتی نا، کتے اتے توجہ کیتی، خدا دی قسم تاریخی سچی بات میں تانوں دس رہا۔ تے ہن جس ویلے شام نو مجلس وچ اٹھ کے پلٹ کے واپس کتا گیا نا بغداد وچ، تے ہن کی ہویا، ہن بغداد دے جتنے کتے سن وہ جناب اس دے پیچھے پیچھے جتھے بہ جاتا ہے 40 کتے حلقہ بنا کے اگے پیچھے بہ جاندے نے۔ میں جس ویلے واقعہ پڑھیا تو مینوں خیال آیا یار اے تے کتا اگے بھی کتا ہی سی تے بغداد وچ ہی رہندا سی، وہ بھی کتے دے کول ہی رہندے سن، اگے کدی دے اگے پیچھے حلقہ بنا کے نہیں بیٹھے، ہن کیوں پیچھے پیچھے ٹردے نے؟ گویا کتیاں نو بھی پتہ چل گیا جتے اتے شیخ دی نگاہ پہ گئی انہیں اگلا کتا نہیں رہا۔ ہائے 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 ہائے، اور کتا بھی من گیا جس دے اتے ولی دی نگاہ پہ ہی ہے نا،
اللہ دے مقبول دی توجہ جنوں مل گئی ہے ہن او کتا ساڈے ریا عام کتا یار کتا بھی ہوے تے ایک ولی دی نگاہ اودے تے پے جائے تے پھر وہ عام کتا نہیں رہندا کسی بندے تے کامل مرشد دی نگاہ پے جائے پھر کہو نا کہ وہ انسان بھی عام انسانہ جا انسان حضرات عزیز وقار سارے بزرگاں فرمایا کہ پیر ہووے قرآن و سنت دا اللہ و رسول دا احکامات تے عمل کرن والا تے فرمایا مرید نو کسے دوجی سائڈ تو کسے اور بزرگ دا بھی فیض ملنا ہوئے تے پیر تو ہی ملتا ہے انہوں اپنے شاید تو ملتا ہے اگر ان دا نصیب کدے اور دے دیئے وہ بھی ملے گا انہوں اپنے مرشد کو دے کسے وسیلے نال مل جائے گا تو سامعین محترم اگر حضرت اجازت دے ہو کہ ایک واقعہ میں اور سنا جی سناؤ جی میں تو بس دعائی کرنی گلا خراب اللہ تعالیٰ سلامت رکھن اے بھی اندازہ کرنا ذرا فرمایا کہ ایک سچے مرید نو ماسٹر صاحب رات دے وقت کوئی گناہ دا خیال آیا حضرت جنید بغدادی دا مرید ہے سچا ہے نیک پر گناہ دے بس بسا دل وچ آ گیا اور انہیں اپنے تو انہوں دور کرن دی کوشش بھی کیتی لیکن انہوں خیال اندے کو دور نہیں ہویا گناہ کیتا نہیں گناہ دا خیال آیا دل وچ ساری رات وہ خیال بار بار دل وچ آندا رہیا گناہ کیتا کوئی نہیں سبحان اس ویلے اٹھیا نا تے انہیں اپنے اندر وچ ایک تبدیلی جی ناخوشگوار تبدیلی ویکھی تے شیشے وچ چہرہ ویکھیا تے شکل چہرہ مست ہویا شکل تبدیل ہوئی وہ چہرے اتے جڑی رونق سی نورانی چہرہ سی جڑا اور چمکدار سی ہن کالا شاہ چہرہ پھر گیا پریشان ہو گیا توبہ کی اف میں کی کیتا لیکن حالت بدلی کوئی نہیں وہ چہرے دا رنگ بدلیا کوئی نہیں تھوڑی دیر تو بعد دروازہ کھڑکیا اگوں مرید کرتا سی خود اس تے بڑے مننے والے سن انہیں دروازہ کھڑکایا دروازہ ان کی کھولے آخر لگا میری تے دنیا دے اتے پرہیزگاری بڑی مشہور ہے ہر پاسے میری نیکی دے نیک دامنی دے چرچے نے ہن جس ویلے لوکی اج میرا چہرہ ویکھن گے کالا تے سیاہ تے لوگ میرے بارے وچ گلاں کرن دے کہن دے بڑا نیک بنیا سی ہو سکتا ہے در پردہ لوگ چھپ کے بڑے گناہ کرتا ہوئے جس دی وجہ تو ان دی چہرے شکل تبدیل ہو گئی بوا کوئی نہ کھولیا آخر لگا میں بیمار ہوں میری طبیعت نہیں ٹھیک چلے جاؤ واپس انہاں کیا حضور تسی حکم دیو سی بسرا دے بڑے بڑے حکیم تے طبیب لے انہیں تواڈے واسطے علاج کہنے لگا جڑی بیماری مینوں لگی ہے اس دا علاج انہاں کول کوئی نہیں تسی واپس چلے جاؤ میری بیماری دا علاج انہاں کول کوئی نہیں جاؤ تسی میرے واسطے دعا کرو انہاں کیا حضور اسی تے تواڈے کول دعا کران آئے ہیں تواڈے لئی دعا سا کی کرنی ہے کہنے لگا بہرحال انہیں اجازت نہیں دیتی کہنے لگا مینوں تکلیف نہ دیو چلے جاؤ چلے گئے سارا دن روندا رہا دعاواں کردا رہا اگو رات آئی وہ بھی رات روندا گریا زاری کرتا رہا یا اللہ میرا گناہ بخش دے ان گناہ کیتا کیڑا ہے بھی تسی یاد رکھنا صرف گناہ دا خیال آیا کیتا تے انہیں ہے ہی کوئی نہیں ہے جی اے خیال ہوں نال چہرہ بدل گیا دوسری رات بھی گزر گئی اگو دوجا دن آیا پھر وہ لوگ آئے میں مختصر کرنا پھر انہیں اجازت کوئی نہیں دیتی کیویں میں انہاں دے سامنے جاواں لیکن چہرہ دوسری رات نو جدو صبح ویلے ویکھیا تے کچھ سیاہی کٹی لیکن پہلا دی طرح اپنی اصلی حالت اتے ہے وہ جے نہیں ہویا جی پہلا چمکتا سی وہ جے نہیں چمکتا ہون جناب تیسری رات جس ویلے گزری تیسری رات بھی روندا رہا تے صبح نو جس ویلے چہرہ ویکھیا نا تے چہرہ ٹھیک ہو گیا وہی پہلی حالت اتے چمکدار چہرہ بن گیا ہن انتظار کردا اج لوگ آن گے میں ملاقات کراں گا لوکاں دے نال لیکن کی ہویا دروازے تے دستک کوئی جا کے دروازہ کھولیا تے کہ اجنبی بندہ باہر کھڑا اور انہیں خط اگے کیتا انہیں کہا اے سرکار تواڈے پیراں دا خط ہے اے تواڈے پیراں دا خط لے کے آیا میں بغداد وچوں تے مرید صادق نو جس ویلے مرشد کریم دا خط ملیا نا تے خط پڑھن تو پہلا انہوں چومیا سینے نال لایا تے نچن لگ پیا خوشی دے نال نچن لگ پیا وجد وچ آیا ایک جنونی کیفیت طاری ہو گئی تے جس ویلے کچھ اضطراب مٹھا ہویا کچھ ہوش و واس مٹھے ہوئے ایک عشق اللہ محبت ہوندی ہے شیخ دے نال اے مومن جمعہ پڑھ دیاں چورا شریف دا ذکر کریے بزرگاں دا تے حاجی صاحب دی کیفیت تبدیل ہو جاندی ایک روحانی نسبت دا فیضان ہوندا ہے وہ جناب جس وقت
تھوڑا جہا اضطراب ختم ہویا نا تے انہوں کہنے لگے کہ آؤ بیٹھو تشریف رکھو میں تھوڑے واسطے کوئی چاہ پانی انہیں کیا نہیں جناب مینوں بڑا ضروری کام ہے میں خط پہنچانا سی پہنچا دیتا ہوں میں جا رہا اجازت دیو واپس چلا گیا ہوں جناب جس میرے خط کھولیا نا اس مرید صادق نے تے خط نو پڑھنا شروع کیتا تے پھر رونا شروع ہو گیا حتیٰ کہ ہچکی بند گئی آخر تے تے جڑا جملے لکھے سن او ذرا سننا فرمایا کہ اے میرے عزیز تو کی کم شروع کر دیتا کہ 3 دن تو مینوں تو توبی بنا دیتا ہے میں ساری رات مسلسل تیرے چہرے دی سیاہی دھوندا رہی نا اندازہ فرمانا ذرا پیر نے کی لکھیا حضرت جنید بغدادی نے مرید نو کی خط لکھیا فرمایا تینوں کی ہویا تو کیڑا کم شروع کر لیا کہ مینوں تو توبی والا کم لا دیتا میں 3 دن تو مسلسل تیرا چہرہ صاف پیا کرنا حضرات عزیز وقار انہیں تھے غور طلب بات اتنی ہے کہ اللہ دے نیک برگزیدہ لوگ انہاں دی خیال بھی آ جائے نا گناہ دا خیال آ جائے گناہ کرنا تے دور دی گل ہے خیال بھی اللہ نو بس خیال آ جائے گناہ دا او اللہ تعالیٰ فوراً انہاں دی گرفت فرماندے ہیں جی پھر او انج ہی ہوندا جویں انہیں گناہ کر لیا فوراً گرفت ہونا شروع ہو جاندی اے برگزیدہ تے اللہ دے خاص مقربین لوگاں دی شان ہے اللہ اکبر اللہ تعالیٰ مینوں تو آنوں اس نسبت نو سمجھن دی اور اس دی قدر کرن دی توفیق عطا فرمائے آمین آمین دعوانا الحمدللہ واہ بھائی بہت سن بہت سن بہت سن بہت سن نعرہ حیدری شہنشاہ چورا شریف علی پیر دستگیر علی پیر دستگیر علی پیر دستگیر واہ بھائی واہ سبحان اللہ بس بیوار بندہ 10 منٹ تھی لو ہاں جی اللہ نعرہ رسالت نعرہ حیدری اے بڑی الحمدللہ خوش قسمتی ہے کہ تسی اس جگہ تے بیٹھے ہو حاجی صاحب بھی خوش قسمت نے حضرت پیر جماعت علی شاہ اپنے مرید دے کار تھوڑی دیر واسطے رہے اور جان لگے تو انہیں کہا حضور دعا کرو میرے حالات بدل جان میں بڑا تنگ دستا فرمایا بیلیا جتھے بکری بدی رہے وہ بھی جگہ دستی ہے مہینیاں بعد بیٹھے رات بکری بدی رہی ہے اسی بھی تیرے کرو کہ گزرے ہیں انشاءاللہ جگہ دسے دی کہ کوئی اللہ دا بندہ